بار اگر سارا سجن جی اگر ملے دے خوش ہو گا اگر خمیت دی چول ستہ پر بیا ملا ہو اگر ہت کھا گا بیا ملا ہو گا ایک تالی ماں پیر ہم اسی بنا دی اگلا ملا ہو گا ونی کو چیز دے شبیر پروار مار دی تھی ایک نام عمر حیدر یا علی تاوک تسا سجن بھائے دا تاوک دی جو مہربانی دی جو شاباش لڑکی ہے کشتی صدقے صدقے دعائیں دی ہمت ہے یار شاباش جاگو میرے شیر شیر دے بچے صدقے صدقے اگر کشتی دی چاشم نہیں دیا تو تالی مار دے یار تالی مار دے وہ تیرے ہاتھ مدھے وہ دن تو جاگل نے کشتی دے جاتا دے لے چھوڑا دے چھوڑا دے سے نالا ویر بنے نے نالا ویر بنے نے مہربانی کی دیو کپڑے لوگ بڑا کپڑے لوگ بڑا کپڑے لوگ بڑا کپڑے لوگ لا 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 شاباش صدقے صدقے ہاشم بھنجے دا برابر کروں یا مکھ سے کشتی کشتی مکھ سو کشتی مکھ دی پئی ہے شاباش مکھ دی پئی ہے کشتی شاباش شاباش صدقے صدقے زور لگ گئے شاباش پتو شاباش دھیان ڈھا تو بھاج میاں اندر اندر با اندر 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 شاباش شیر دے بچے شاباش گورا با اندر دے اندر دے اندر تیری خیال کری صدقے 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 اندر با اندر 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 گورا اندر با با اندر پوری دے اتر جی میرے پوری کیس نہ رے میں یار خیال کر انسان ہے بھی بھرا پڑ تے لڑو شاباش تو شاباش مٹی رات جو ہے تو مٹی سات شاباش تو شاباش مکو کشتی مکو
شابش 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 صدقة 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 تلمات لك بالبيان شابش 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 توشي ده حق مجد.